دا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے عابد نو کرے سب ساتھی دل جمی نال بیٹھو محبت نال پیار نال کتاب و سنت دی روشنی اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ذکر سنو اور شان سنو. میرے نبی دا شان اور مقام اتنا زیادہ ہے کہ ساری رات بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا شان مقام عظمت بیان کیتی جائے رات تے ختم ہو سکتی ہے پر نبی دا گج کے بولو شان ختم ہو سکدا نہیں ختم ہو سکدا. اوے سارے قادیانی تے مر سکدے نے پر نبی دا مقام ختم ہو سکدا نہیں ختم ہو سکدا. تے ساڈی اج دی محفل دے ایک مہمان چھوٹے جے نے انہاں نوں صرف میں 10 منٹ واسطے دعوت دینا او میک تے آن اور تھوڑے سامنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان اندر ختم نبوت اندر حصہ پان محبوب عوام خطیب ہر دل عزیز حضرت مولانا محمد عثمان شاکر صاحب آ منڈی بچانا تھوڑے سامنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان ختم نبوت دے حوالے نال مختصر وقت اندر ذکرات فرما. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جواب تا دے دو ہے مولانا لیال مجنی صاحب نے سننا ٹائم نال ہی تھک گئے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہم انت المقدم وانت المؤخر لا الہ الا انت وانت علی کل شیء قدیر. اللہم صلی علی محمد وعلی آل محمد. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. صدق اللہ العظیم. مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد واجب الاحترام سامعین کرام دوستو بزرگوں ساتھیوں پردے دے اندر بیٹھ کے سنو والی عزت لائق اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں اللہ کو دعا ہے اللہ ساڑھے سبنا دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور اللہ سن سنا کے نجات دا ذریعہ بنائے. ماشاءاللہ بڑے ہی شاندار خطاب تجھے سماعت فرما چکے ہو اور حضرت مولانا الیاس مدنی صاحب موجود نے انہاں دی موجودگی دے اندر زیادہ دیر تھوڑے نال حال نہیں ہوانگا مختصر وقت دے اندر اپنی بات نو مکمل کرانگا. حضرات میرے پیغمبر دنیا تے آئے اللہ عظمت اور شان پایا انہوں نے میرے نبی سیرت دے بھی اللہ تے صورت دے بھی اور بولو صورت دے بھی میرے نبی حسب دے بھی اللہ تے نسب دے بھی اور اللہ میرے نبی تو ود کے کوئی عظمت تے شان والا ہو سکتا اور میرے نبی تے مقام تو ود کے کوئی مقام والا ہو سکتا اور رب نے میرے نبی نو عظمت عطا کیتی ہے میرے نبی نو شان عطا کیتا ہے. لوگوں قرآن دے 100 تو زیادہ مقام دے اندر رب العالمین نے خود میرے نبی دی ختم نبوت نو بیان کیتا ہے. 200 تو زیادہ صحیح حدیثاں تو میرے نبی نے اپنی نبوت والی زبان تو دسیا کہ لوگوں میں آخری نبی دنیا تے بن کے آیا میرے تو بعد کوئی دوسرا نبی آ سکتا بولو میرے تو بعد کوئی دوسرا نبی آ سکتا اور رب دا قرآن ہے اللہ فرماندے نے مانکان محمد کہہ دیو
ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين اللہ فرماندے نے اے سونیا تسی مردان دے اندروں کسے دے باپ نہیں تسی میرے آخری نبی و آخری رسول اللہ اکبر کبیرہ تے بابا جی اس طرح ترجمانی کر گئے کہندے نے او ختم نبوت 10 سالہ آیا نبوت تے بو ہے نوحہ مار آیا ختم نبوت 10 سالہ آیا نبوت پہ بو ہے نوحہ مار آیا نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا تے جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا پھر نبیر جگتے جویں برساتی ڈڈیاں دعوے ہزارہ تے پگان وڈیاں پر روڑان کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا سعادت دی انگلی نو پیر میرے وانگو سعادت دی انگلی نو پیر میرے وانگو کھڑی کر آسمان وال تیر وانگو تے چاند دے دو ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا بخاری دے اندر روایت موجود ہے آمنہ دلال فرماندے نے میرے صحابہ میں دنیا تیتی دجال پیدا ہونگے انہی دیر تک قیامت نہیں آئے گی جنہی دیر تک 30 دجال تک قضا پیدا نہ ہو جان ہر اونا جو ایک نبوت دا دعویٰ کرے گا ہر اونا جو اپنے آپ نو نبی کہے گا پر میرے تو بعد کوئی نبی آ سکدا بولو میرے تو بعد کوئی نبی آ سکدا اللہ نبی آبادی میرے تو بعد کوئی نبی نہیں آ سکدا صحیح مسلم دے اندر روایت موجود ہے حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرماندے نے نبی پاک نے مدینے دے اندر میں نائب مقرر کیتا نبی پاک غزوہ تبوک دے اندر چلے نے میں کیا آمنہ دلال جی تسی ہر دفعہ میری ڈیوٹی نبی عورتاں تے بچیاں تے لگا جاندے ہو نبی پاک فرماندے نے علی پیاریا تو کیا اس گل نو پسند نہیں کردا میں تیرے نال اتنا پیار کردا ہاں جویں ہارون علیہ السلام تے موسیٰ علیہ السلام دا بس دے اندر پیار سی اے علی پر میرے تو بعد کوئی نبی آ سکدا میں آخری نبی ہاں بخاری دے اندر روایت موجود ہے نبی پاک فرماندے نے میرے صحابہ جدو بنی اسرائیل دے اندروں جدو نبی فوت ہو جاندے اور تو بعد اللہ دوسرا نبی بھیج دیندا پر میرے تو بعد کوئی نبی آ سکدا اللہ نے میرے تے ختم نبوت دی مہر لگا دیتی ہے اللہ اکبر کبیرہ لوگوں میرے نبی دی موجودگی دے اندر کوئی نبی بھی امامت نہیں کروا سکدا میرے نبی دی موجودگی دے اندر کوئی دوسرا نبی بھی مسلح تے نہیں کھلو سکدا اللہ فرماندے نے اے میرے نبیوں اللہ اپنے نبیاں تو وعدہ لیا اے میرے نبیوں میرے نبی تے آن تو بعد تسی اپنیاں نبوتاں دے دروازے بند کر دینے نے تھوڑیاں شریعتاں چل دیاں لوگ تھوڑا کلمہ پڑھ دے ہون لوگ تھوڑے پیچھے چل دے ہون جدوں میرا نبی آ جائے میرے نبی دی مدد کرنی ہے میرے نبی دی اطاعت کرنی ہے میرے نبی دے حکم نو مننا ہے اپنیاں نبوتاں نہیں چلانیاں اللہ اکبر کبیرہ تساں پھر شریعت نی اپنی چلانا
جانا تسا سارے آنے ہے پاسے ہو جانا تسا پھر شریعت نہیں اپنی چلانا تسا سارے آنے ہے پاسے ہو جانا نبوت دلا کے لباس شہما میرے محمد تابع ہو جانا کہہ دیو تسا پھر شریعت نہیں اپنی چلانا میرے محمد تابع ہو جانا متا اس ویلے کوئی اصرار کر لو میرے نال اج تو اقرار کر لو نہ جدوں تک میرے نال وعدہ کرو گے ادوں تک نہ میتھوں نبوت لو گے لوگوں میرے پیغمبر تے اللہ نے ختم نبوت دا تاج سجایا میرے پیغمبر نو اللہ نے دنیا تے آخری نبی بنا کے بھیجیا رب ذوالجلال دی قسم لوگوں موت آ کے رہے گی جس وقت بھی آئے آ جانی ہے اے ٹائم مقرر ہے میرے رب نے لکھ دیتا ہے اور ڈرن دی لوڑ کوئی نہیں گھبران دی لوڑ کوئی نہیں اور لوگوں ایک دن موت آ جائے گی اور اس سے موت دا کی فائدہ جڑی موت بزاراں دے اندر چل دے آئے گانے سن دیا موت آ جائے فلمہ دیکھ دیا موت آ جائے اس موت دے کیا ہی کہنے جڑی موت آئے پیغمبر دی ختم نبوت نو بیان کر دے آئے صحابہ دی عظمت بیان کر دے آئے اور لوگوں جناب پیغمبر دی ختم نبوت ڈھاکہ مارے گا وہ دے نال مقابلہ کرتے رہاں گے لوگوں نبوت دا دعویٰ کرنے والا کذاب ہو سکتا ہے لعنتی ہو سکتا ہے دجال ہو سکتا ہے اور بولو نبی ہو سکتا اور نبی نہیں ہو سکتا انشاءاللہ جب تک منہ دے اندر زبان رہے گی اور لوگوں جسم دے اندر جان رہے گی نبی دی ختم نبوت بیان اور بولو بیان کرتے رہاں گے اور صحابہ دی عظمت بھی بیان کرتے رہاں گے اللہ کو دعا ہے اللہ ساڑھے سارے دا آنا اور مل بیٹھنا اللہ اپنی بار اندر قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین